السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چلے پتر الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون
ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ ملک الالام دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، صاحب و بزرگوں دی ساتھیوں، اج ملک پاکستان دے جو حالات نے او تساں سب احباب دے سامنے ہی نے کہ ہر انسان پریشان ہے، مصیبت دے اندر مبتلا ہے، ہر انسان یہی دعا کرتا ہے اللہ سونیا کوئی سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جیسا حکمران دوبارہ بھیج دے، کوئی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جیسا حکمران دوبارہ بھیج دے، کوئی ساڑھے ملک دے حالات بھی بہتر ہو جائے۔ اسے بات نو مد نظر رکھ دے ہویا میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر ایک ایسے حکمران دا ذکر کراں، ایک ایسے خلیفۃ المسلمین دا ذکر کراں جنہ خلافت زیادہ دیر نہیں کیتی بلکہ تھوڑی ہی مدت خلافت کیتی ہے، لیکن اس مدت دے اندر قیامت تک دے آن والے لوگاں نو سبق دے دیتا ہے کہ اگر اللہ تانوں حکمرانی دے وے تے حکمرانی انج کرنی۔ آپ دا نامی اس میں گرامی ہے سیدنا عمر بن عبدالعزیز، سب کہہ دیو رحمت اللہ علیہ۔ سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ 61 ہجری دے اندر مدینہ المنورہ دے اندر پیدا ہوئے۔ آپ دے والد دا نام عبدالعزیز ہے اور آپ دی والدہ دا نام ام عاصم ہے، اور سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ تابی بھی نے، تسی جان دے ہو تابی انہوں کیا جاندہ ہے جن نے صحابی دے نال ملاقات کیتی ہو، اور اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں حدیثاں تے عمل کرنے والے بھی، اور اللہ تعالیٰ دے بڑے ہی برگزیدہ بندے نے اور بڑے ہی اللہ تعالیٰ دے ولی بندے، اور انہاں دی عمر بھی کوئی اتنی خاص نہیں۔ علماء نے لکھے ہے 40 سال دی عمر دے اندر ریلت فرما گئے، 61 ہجری دے اندر پیدا ہوئے نے تے 101 ہجری دے اندر اپنے مالک دے نال ملاقات کر لے، اور اے 40 سال دا عرصہ بچپنا اگر نکال دیتا جائے باقی جو عرصہ بچے اس طرح گزارے ہے جس طرح گزارن دا حق، اور انہاں دے متعلق ہی تے اللہ نے اپنے پاک قرآن دے اندر اعلان فرمایا نا، اپنے بیلیاں، اپنے یاراں تے اپنے ولیاں دے متعلق اللہ دا قرآن کی اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اعلیٰ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون
فرمایا جڑے اللہ دے دوست نے جڑے اللہ دے ولی نے اللہ دے یار نے اج یاریاں لوکاں دے نال لائیاں تو اج یاریاں رشتہ داراں عزیز و اقارب دے نال لائیاں تو اے ویکھ جنہ یاری رب نال لائی اے ویکھ جنہ بیلی بنایا تے رب نو بنایا فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون فرمایا کل قیامت دا دن ہوئے گا لوگ ڈر دے پہ ہون گے اللہ کولوں لوگاں نو خوف ہوئے گا ڈر ہوئے گا اج رب العالمین دے نال ملاقات کرنی ہے اج والا نہیں کی بنے گا اج پتہ نہیں اللہ دے نال کس طرح معاملہ پیش آئے گا پتہ نہیں اللہ ذوالجلال والاکرام کی ساڈا حشر کرنگے حضرات جدوں لوکاں نو تے اپنا اپنی فکر تے غم پیا ہوئے گا جڑے اللہ والے نے اللہ فرماندے نے کل قیامت والے دن لا خوف علیہم ولا هم يحزنون او ساڈے ولیاں ساڈے بندیاں ساڈی پیروکاری کرن والیاں نو کوئی خوف نہیں ہوئے گا کوئی غم نہیں ہوئے گا کیونکہ انہاں نو پتہ ہے دنیا تے رب نو ہی راضی کر دے رہے ہاں کیونکہ او جان دے نے دنیا ساری رب دے نائے لا دیتی او جان دے نے ساری زندگی اللہ تعالی دیاں فرما برداریاں کر دے رہے حضرات ہے بھی اللہ تعالی دے ولی نے اللہ تعالی دے بڑے برگزیدہ بندے جنہاں دا نام نامی اسم گرامی سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ حضرات سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اس دنیا تے تشریف لے کے آئے مدینہ الرسول دے اندر پیدا ہوئے حضرات تھوڑی جی عمر دے اندر ہی قرآن پاک نو اپنے سینے دے اندر محفوظ کر لیا تھوڑی جی عمر دے اندر ہی قرآن نو حفظ کر لیا اور میں صدقے جاواں قربان جاواں جدوں تربیت اس طرح دے اساتذہ نے کیتی ہوئے جدوں تربیت اس طرح دے استاذہ نے کیتی ہوئے پھر عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جیسے حکمرانی پیدا ہونگے آپ دے استاد نے جنہ دا نام صالح رحمت اللہ علیہ حضرات سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی تربیت کرنے والے ایک دن نماز دا وقت ہویا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ لیٹ ہو جاندے نے غالباً 2 رکعتاں لیٹ پڑیاں مسجد دے اندر آکے تے نماز تو بعد جدوں استاد نہ پوچھے اے بیٹا عمر لیٹ کیوں آئے ہیں عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے عرضاں کر دینے استاد جی بس میں اپنے وال سیٹ کر رہا سا اپنی زلفاں سیٹ کر رہا سا جدی وجہ تو میں لیٹ ہو گیا آپ دے استاد صالح نے ایک خط لکھیا خط لے کے آپ دے ابا جی عبدالعزیز نو بھیج دیتا ہے جدوں خط آپ دے والد محترم عبدالعزیز دے کول پہنچیا ابا جی نے وہ خط پڑھیا ابا جی نے اسے وقت ہی قاصد روانہ کیتا ابا جی آندے نے اے عمر بن عبدالعزیز دے استاد صالح جی میں عبدالعزیز عرض کر رہے ہیں میں تو انو اجازتہ دینا ماں میرے پتر دے نال جو سلوک کرنا جے کرو میں کدی بھی توڑے اگو نہیں بولاں گا کدی بھی تو انو نہیں آکھاں گا میرے پتر دے نال جو کیتا تے کیوں کیتا ایک دوسری روایت دے اندر آندہ ہے عبدالعزیز نے اپنا قاصد روانہ کیتا قاصد روانہ کر کے آندہ جا کے میرے پتر عمر بن عبدالعزیز نو کہہ دے جنہ والا دی وجہ تو تیری نماز لیٹ ہو گئی جنہ والا نو تو سٹ کردہ سا پیانتے تیری نماز لیٹ ہو گئی اونا والا نو کٹوا دے اپنا سر منڈوا دے جدوں ایک وال بھی تیرے سر تے نہیں ہوئے گا او تو میں عبدالعزیز تیرے نال گل کرانگا اس تو پہلے میں تیرا باپ تیرے نال گل نہیں کرانگا اینا والا دی وجہ تو نماز تو لیٹ ہو گیا حضرات آپ دے بیٹے عمر نے اسے وقت ہی اپنا سر منڈوا دیتا میں صدقے جاواں قربان جاواں جدوں چھوٹی جی عمر دے اندر اپنی اولاد دی تربیت اس طرح کی جائے گی پھر بڑے ہو کے وہ خلیفۃ المسلمین بنن گے بڑے ہو کے دنیا نو لیڈ کرنے والے بنن گے سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی جس طرح تربیت کیتی گئی
اج بھی ضرورت ہے والدین اور اساتذہ اپنے بچیاں دی اس طرح تربیت کرن. حضرات آئیے ذرا توجہ کیجئے. پھر اس طرح دی تربیت دا صلہ کی اللہ تعالی نے دیتا. عمر بن عبدالعزیز رب تو ڈرن والے, زہد و تقوی دے مالک عمر بن عبدالعزیز. لوگ انہاں نو حافظ قرآن بھی کہندے, لوگ انہاں نو قاری قرآن بھی کہندے, لوگ انہاں نو وقت دا مجتہد تے وقت دا مجدد بھی کہندے. حضرات علم دے اندر, علم و عمل دے اندر بڑا اعلی رتبہ پایا سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے. آئیے ذرا توجہ کیجئے. ایسی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی تربیت. ہن سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو خلافت کس طرح ملی؟ سلیمان بن عبد الملک اے وقت دا خلیفہ تے وقت دا حکمران رجا بیان کردے نے. سلیمان بن عبد الملک ایک دن انج تیار ہویا, وضو جمعہ دا دن نے, غسل کیتا, اچھے کپڑے پہنے, عمدہ لباس زیب تن کیتا, مسجد دے اندر آئے نے. آ کے خطبہ ارشاد فرمایا. سلیمان بن عبد الملک انج خطبہ ارشاد فرما کے جدوں واپس کر دے اندر گئے نے, بخار ہو جاندا ہے, بیمار ہو جاندے نے, طبیعت ناساز ہو جاندی ہے. حضرات ایک رکا منگوایا گیا, ایک خط منگوایا گیا کالی صفحہ, او دے اوتے لکھ دے نے میرے تو بعد میرا بیٹا ایوب او خلیفہ ہوئے گا, میرے تو بعد میرا بیٹا خلافت سنبھالے گا. لیکن جڑے انہاں دے نال نے نا رجا, انہاں دے متعلق آندا یا تے انہاں دے غلام نے یا انہاں دے قریبی ساتھی نے. حضرات جدو رجا نو پتا چلیا کہ سلیمان بن عبد الملک نے اپنے بیٹے ایوب نو اگلا خلیفہ منتخب کیتا ہے تے رجا بول کے کی آندے نے, رجا آندے نے سلیمان بن عبد الملک اے وقت دے حکمران تے وقت دے بادشاہو, اے کی کر دے ہو پہ, تہاڈا بیٹا تے نابالغ ہے, اس تو بعد وقت دی ضرورت ہے ایک نیک اور صالح حکمران جیڑا ہے, اس وقت ایک نیک تے صالح خلیفہ دی ضرورت ہے. حضرات سلیمان بن عبد الملک نے اس وقت ہی رجا نو آکھیا میں استخارہ کراں گا. استخارہ کرن تو بعد 2 دن بعد رکا منگوا کے پھاڑ دیتا تے رجا نے سلیمان بن عبد الملک نو انج آکھیا. رجا آندے نے سلیمان عبد العزیز دا جڑا بیٹا ہے نا عمر, اس وقت دا نیک اور صالح جوان ہے, میرا مشورہ اے وے عمر بن عبد العزیز نو اگلا خلیفہ منتخب کر دیتا جائے. سلیمان نے گل من لئیے. اس وقت ہی لیٹر پیڈ منگوایا, او دے اوتے لکھیا سارے اہل بیت سارے اپنے گھر والیاں نو خط پہنچا دیتا ہے. سارے نے تسلیم کر لیا سلیمان بن عبد الملک دی اس گل نو. تے حضرات سلیمان بن عبد الملک دا جدوں آخری وقت آیا نا, اس دنیا تو چلے جاندے نے. سیدنا عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ نے جنازہ پڑھایا. عمر بن عبد العزیز نو دسیا گیا کہ اگلا خلیفہ سلیمان نے تانوں منتخب کیتا ہے. تے سیدنا عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ رون لگ جاندے نے, آندے نے اتنی بڑی ذمہ داری سلیمان میرے کندھیاں تے پا گیا ہے, اے ذمہ داری میں کس طرح نبھاواں گا. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ نے سلیمان بن عبد الملک دا جنازہ پڑھایا, اونوں دفن کیتا. جدوں واپسی آن لگے نے نا, واپسی جدوں آن لگے لوگ اگے بڑے شاہی سواری لے آندی. حضرت جی اے وقت دے حکمران تے وقت دے خلیفہ جی, اس سواری تے تشریف فرما ہوو, اج تو بعد سواری تواڈی ہے, تسی اس سواری تے سوار ہوگے. تے عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ فرماندے نے اس سواری نو بیت المال دے اندر جمع کروا دیتا جائے. میں اس سواری دا اہل نہیں, بلکہ جس کھچر تے بیٹھ کے میں آیا سا اس کھچر تے بیٹھ کے میں واپس جاواں گا. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ وقت دا حکمران تے وقت دا خلیفہ. حضرات 4 چفیرے فوجاں جمع نے حضرت عمر بن عبد العزیز دی حفاظت واسطے. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ آندے نے اے ساریاں فوجاں ہٹا دتیاں جان, اے سارے آفیسر ہٹا دیتے جان, مینوں کسے قسم دا کوئی خطرہ نہیں, میں کسے کولوں نہیں ڈردا سوائے اللہ تعالی دی ذات دے کولوں. حضرات جدوں گھر دے اندر گئے نے, قبرستان دے وچوں گھر دے اندر گئے تے گھر دے اندر جا کے اوتھے ہی آرام کرن لگ پیندے نے. جیڑا شاہی خانہ ہے جنوں پارلیمنٹ کہا جاندا ہے, او دے اندر کدی وی رہائش نہیں رکھی. اور سیدنا عمر بن عبد العزیز رحمت
رحمت اللہ علیہ نے خلافت سنبھالن تو بعد پہلا خطبہ ارشاد فرمایا. پہلا خطبہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے جدو ارشاد فرمایا اج دا حکمران اور اج دا وقت دا جڑا خلیفہ ہے اور آئندہ آن تک جننے بھی بنن والے نے انہاں نوں چاہیے ہے کہ سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے اس خطبے دا مطالعہ کرن. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے اس خطبے نو پڑھن. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے اس خطبے دے اندر سچیاں تے کھریاں گلاں کیتیاں. فرمایا لوگو بیت المال دے وچوں کدی بھی میں ایک آنا اپنے اوتے خرچ نہیں کراں گا. تے اج دے حکمراناں نو ویکھو بیت المال خزانے دے وچوں ہی سارا دن عیاشیاں کردے نے. فرمایا کسے دا جائز حق میں نہیں رکھاں گا تے کسے نوں ناجائز بھی میں نہیں دیاں گا. پاویں کوئی میرا رشتہ دار ہے, پاویں کوئی میرا کتنا بھی عزیز ہے, اگر وہ غلط ہویا تے میں انہوں غلط کہہ کے انہوں سزا بھی دیاں گا. اے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ پہلا خطبہ ارشاد فرما رہے ہیں. تو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے لوگو جب تک میں اللہ دے قرآن دی اطاعت کرتا رہاں, پیغمبر دے فرمان دی اطاعت کرتا رہاں, ادوں تک تواڈے تے لازم ہے تسی میری اطاعت کر دے. جدو تسی مینوں ویکھو میں اللہ دی اطاعت نہیں کر رہا, اللہ دے پیغمبر دی اطاعت نہیں کر رہا, عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے ادوں تواڈا حق ہے تسی میری منو یا نہ منو. وقت دے حکمران اور وقت دے خلیفہ دی گل مننا ادوں تواڈے تے لازم ہے جدوں وقت دا حکمران تے وقت دا خلیفہ اللہ تے اللہ دے پیغمبر دی اطاعت کردا ہو. اور اج دے حکمراناں نو اگر زیر غور لایا جائے, انہاں نو دیکھیا جائے تے کوئی بھی ایسا نظر نہیں آندا جڑا اللہ تے اللہ دے پیغمبر دے طریقے دے چلدا ہوئے. انہاں حکمراناں دی اسی تاں منیے, انہاں حکمراناں دی اطاعت اور فرما برداری ساڈے تے لازم تاں آئے اگر اے اللہ تے اللہ دے پیغمبر دی اطاعت کر. آئیے ذرا توجہ کیجئے, سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے حضرات جدوں وقت دے حکمران تے وقت دے خلیفہ بڑے, میں صدقے جاواں قربان جاواں, سب تو پہلے عمرا دا احتساب شروع کیتا. سب تو پہلے جڑے اپنے نال وزیر نے, اپنے نال جڑے مشیر نے, سب تو پہلے انہاں دا احتساب شروع کیتا. حضرات سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے اس بات نو ختم کیتا کہ امیر واسطے قانون کوئی نہیں تے سارے دے سارے قانونی غریباں واسطے سن. لیکن جدو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے خلافت سنبھالی, حضرات اس نظریے نو ختم کر دیتا گیا جو قانون غریب واسطے اوہی امیر واسطے, جو قانون غریب واسطے اوہی امیر واسطے. سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ حضرات توجہ کریا جے ذرا, عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے سب تو پہلے انہاں لوگاں دیاں زمیناں چھڑوائیاں جنہاں تے لوگاں نے قبضے کیتے ہوئے سی. وقت دے سرداراں تے وقت دے چودھریاں نے زمیناں نو غصب کیتا سی, زمیناں اپنے انڈر لئیاں سن. سب تو پہلے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے جنہاں دیاں زمیناں ہے سن ساریاں نو زمیناں واپس کر دیتیاں. فرمایا جیڑا زمین واپس نہیں کرے گا انہوں عمر بن عبدالعزیز سزا دے گا. او پاویں کوئی میرے چاچے دا پتر ہوئے تے پاویں کوئی میری پھپھی دا بیٹا ہوئے, جیڑا میری گل نہیں منے گا انہوں جیل دے اندر زندیق دے اندر بند کر دیتا جائے گا. حضرات توجہ کریا جے ذرا, کون سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے ایک یزید بن محلب نام دا بندہ ہے, اے دے ذمے بیت المال دی کچھ رقم ہے, انہیں بیت المال دے اندر کچھ رقم جمع کروانی ہے. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ آندے نے او یزید جیڑی رقم تیرے ذمے آ او رقم لے کے آ تے بیت المال دے اندر جمع کروا. یزید بول کے آندا ہے میں کسے قسم دی کوئی رقم بھی بیت المال دے اندر جمع نہیں کرواواں گا. عمر بن عبدالعزیز آندے نے او یزید اگر تو شرافت دے نال او رقم بیت المال دے اندر جمع کروا دیں گا تے میں تینوں بخش دیاں گا. خراسان دا
گورنر ہے جدا نام یزید بن محلب ہے. حضرات توجہ کرے ہجے ذرا. عمر بن عبدالعزیز آندے نے اگر تو شرافت دے نال بیت المال دے اندر رقم جمع کروا دیں گا میں تینوں معاف کر دیاں گا, میں تینوں بخش دیاں گا. لیکن حضرات تو نے عمر بن عبدالعزیز دی گل نہیں منی. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے انہوں ایک جیل دے اندر بند کر دیتا. وقت دا گورنر خراسان دا گورنر یزید بن محلب انہوں جیل دے اندر بند کر دیتا. او دا بیٹا دوڑدا ہے عمر بن عبدالعزیز دے کول آیا آ کے آندا ہے اے عمر بن عبدالعزیز جی امیر المومنین جی خراسان دا گورنر ہے میرا باپ جی دا نام یزید بن محلب ہے تسی انہوں ہی جیل دے اندر بند کر دیتا ہے. عمر بن عبدالعزیز آندے نے آن والے اگر یزید دی جگہ میرا سگا بیٹا بھی یہ کم کرے گا میں انہوں بھی جیل دے اندر بند کر دیاں گا کیونکہ قانون سارے واسطے برابر ہے. کیونکہ قانون جو امیر تے لاگو ہوندا ہے وہی غریب تے لاگو ہوندا ہے, جو غریب تے لاگو ہوندا ہے وہی امیر تے لاگو ہوندا ہے. کوئی بڑا نہیں کوئی چھوٹا نہیں, کوئی امیر نہیں کوئی غریب نہیں, کوئی کسے نو حقیر نہ جانے. عمر بن عبدالعزیز سارے تے وہی قانون لاگو کرے گا. میں صدقے جہاں قربان جاں یمن دا گورنر ہے, یمن دے گورنر دے ذمے ایک درم بیت المال دے وچوں غائب ہو جاندا ہے. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے انہوں خط لکھیا. عمر بن عبدالعزیز نو جدو پتہ لگا نا کہ ایک درم بیت المال دے وچوں غائب ہے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بے چین ہو جاندے نے. آندے نے بیت المال دا سارا خزانہ انہاں قوم والے آندا ہے میری رعایا دا ہے, ایک درم بھی غائب ہویا تے کیوں ہویا. یمن دے گورنر نو خط لکھیا. آندے نے اے یمن دے گورنر میری گل کن کھول کے سن لے, میں تیری امانت دے اندر شک نہیں کردا. میں جاننا تو بڑا امانت دار ہے, میں جاننا تو کدی بھی کسے قسم دا کوئی دغا میرے نال نہیں کیتا. لیکن مینوں قسم دے او جڑا ایک درم ہے او تو نہیں کھادا, مینوں قسم دے ایک درم تو نہیں کھادا. حضرات امت دا اتنا درد کرنے والا, اپنی رعایا دا اتنا درد کرنے والا حکمران اج زمین ترس گئی. اللہ دی قسم اس طرح دا حکمران نہیں آیا. ایک نبی پاک دے زمانے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑی پیشین گوئی کیتی سی عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے متعلق نبی پاک نے فرمایا سی ایک وقت ایسا آئے گا لوگ صدقہ دین واسطے باہر نکلیں گے لیکن صدقہ لین والا کوئی نہیں ہوئے گا. وہ جان دے ہو مسجد توحید دے اندر آنے والو او دور کی دا سی, او دور عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا سی. ایک عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ گزرے حکمران, ایک عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ گزرے نے. لکھن والے نے لکھیا, قلم اٹھان والے نے قلم اٹھائے نے. آندے نے عمر بن خطاب اور عمر بن عبدالعزیز جیسا اگر ایک بھی ہور عمر دنیا تے آ جاندا تے ساری دنیا تے اسلام دا بول بالا ہو جانا سی. عمر بن خطاب اور عمر بن عبدالعزیز جیسا ایک بھی حکمران اگر اس دنیا تے آ جاندا فرمایا ساری دنیا تے اسلام دا بول بالا ہو جانا. اور سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے تے کمو پیش 10 سال حکومت کی تھی, لیکن عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے زیادہ عرصہ نہیں 99 ہجری دے اندر خلافت سنبھالی تے 101 ہجری دے اندر وفات پا گئے. 3 سال صرف خلافت کیتی ہے اور 3 سال دے اندر ایسا عدل اور ایسا انصاف قائم کیتا ہے کہ قیامت تک دے آن والے حکمرانوں نے پیغام دیتا کلکم رائن و کلکم مسئول. اے حکمرانوں اگر اللہ تعالیٰ تانوں خلافت دے دے, اگر اللہ تانوں حکمرانی دے دے, اگر اللہ تعالیٰ تانوں خلافت دے دے تے اس طرح حکمرانی تے اس طرح خلافت کرنی ہے. قرآن و سنت دے مطابق خلافت کر کے دکھلائی.
اور سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے واقعتاً مدینہ دی ریاست حضرات اج بھی نعرہ لگایا جاندہ ہے کہ مدینہ دی ریاست بنایا جائے گا، پاکستان دے اندر مدینے دی ریاست قائم کیتی جائے گی، پاکستان دے اندر مدینے دا قانون قائم کیتا جائے گا۔ حضرات مدینے دی ریاست اگر قائم کیتی تے عمر بن خطاب نے کیتی، مدینے دی ریاست اگر قائم کیتی تے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے کیتی، اور دنیا جہان دے لوگاں نوں دسیا اس طرح مدینے دی ریاست قائم دے اندر لے آئی جاندی ہے، اس طرح مدینے دی ریاست قائم کیتی جاندی ہے۔ اللہ اکبر اللہ کہ مدینے کی ریاست تھی جہاں انصاف ہوتا تھا، مدینے کی ریاست تھی۔ آج بھی مدینے دی ریاست کیا جاندہ ہے پاکستان نو، دسو اتھے کیڑا انصاف ہوندہ ہے؟ دسو امیر واسطے قانون ہی کوئی نہیں، سارے قانون ہی غریباں واسطے نے، امیر نو کوئی پچھن دسن والا نہیں، سارے ڈنڈے اور سارے سوٹے غریب تے چلن والے نے۔ اللہ واللہ اے بھی مدینے دی ریاست ہے، آج تو 1300 سال پہلے کہ مدینے کی ریاست تھی جہاں انصاف ہوتا تھا، مدینے کی ریاست تھی جہاں انصاف ہوتا تھا، جہاں پر عام سا بندہ بڑا ہی خاص ہوتا تھا، جہاں پر عام سا بندہ بڑا ہی خاص ہوتا تھا، مدینے کی ریاست تھی جہاں انصاف ہوتا تھا، اور مدینے کی ریاست تھی جہاں جبریل آتے تھے، مدینے کی ریاست تھی جہاں جبریل آتے تھے، جہاں پر سب صحابہ نغمے توحید گاتے تھے، مدینے کی ریاست تھی جہاں آقا بھی رہتے تھے، جہاں ہر سمت رحمت کے دریا روز بہتے تھے، مدینے کی ریاست تھی جہاں انصاف ہوتا تھا، جہاں پر عام سا بندہ بڑا ہی خاص ہوتا تھا۔ ایسی مدینے دی ریاست جتھے عدل و انصاف دا ایک قانون لاگو کیتا گیا، اور عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اپنے تے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو من گئے، بیگانے بھی تسلیم کرن تے مجبور ہو گیا، واقعتاً حکومت کیتی ہے تے عمر بن عبدالعزیز نے کیتی رحمت اللہ علیہ۔ آئیے ذرا توجہ کیجئے، عدل و انصاف دا اے عالم ہے کہ سب تو پہلے جڑے اپنے نال وزیر مشیر نے انہاں تو حساب لیا جا رہے تے ایتھے عوام دے سامنے آ کے، کیمریاں دے سامنے آ کے وزیر اعظم صاحب بڑے ہی جوش و جذبے دے نال، بڑے عزم دے نال کہندے نے انشاءاللہ کرپشن کا خاتمہ کیا جائے گا، انشاءاللہ کرپشن کرنے والوں کو جیل کی سلاخوں میں بھیجا جائے گا۔ انہوں نے پتہ ہی نہیں جڑے انہوں دے نال وزیر مشیر نے کنی کرپشن کر دیں، انہوں پتہ ہی نہیں جڑے میں گھر دے اندر پالے نے، جنہاں نوں میں وزارتاں دتیاں نے، صدارتاں دتیاں نے، اے ملک دا خزانہ لٹ کے کھائی جا رہے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے سب تو پہلے احتساب شروع کیتا تے امیرہ تو شروع کیتا، آؤ امیروں لائن دے اندر لگ جاؤ، اج تو پہلے تو انہوں پچھن دسن والا کوئی نہیں سی، آؤ ذرا اج صاحب دیو میں، آئیے ذرا توجہ کیجئے، اور اتنا روب اور اتنا دبدبا، پھر بھی اللہ تو ڈرن والے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ۔ حکمران ہوئی ہوں جڑا رب تو ڈرن والا ہوئے،
जेड़ा रब तो नहीं डरदा वो कभी भी हुक्मरान नहीं हो सकता। आइए जरा तवज्जो कीजिए। एक दिन सैयदना उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह इंज आराम करदे ने पै, गर्मी दा मौसम है, लोंडी कोल खड़ी है बैठी है, लोंडी हवा चलदी पई है पखे दे नाल। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह नु हवा चलदी है पई ते उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दी अख लग जांदी है, सो जांदे ने। हजरात उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह सौ गए, ओ लोंडी भी हवा देंदियां देंदियां उंदी भी अख लग गई, ओ भी सो गई। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दी अख खुली जदों हजरात उस लोंडी दे हथ दे विचों उस पखे नु पकड़िया ते उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह उस लोंडी नु पखा चलन लग पैंदे ने। हजरात हुक्मरान होवे ते उमर बिन अब्दुल अजीज जैसा अज मैनू दिखाना कोई ऐसा हुक्मरान जेड़ा अपनी रिआया दा इतना ख्याल करे। हजरात लोंडी दी अख खुल गई। लोंडी ने जदों उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह नु देखिया, वक्त दा हुक्मरान, वक्त दा खलीफा एक लोंडी नु पखा चलदा है पिया। लोंडी डर जांदी है, आंदी है हुक्मरान जी, अमीरुल मोमिनीन जी की करदे हो? अमीरुल मोमिनीन उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह बोल के आंदे ने, की हो गया अगर मैं तेनू हवा चल दीती, तू भी ते मैनू हवा चल दी सै पई ना। हजरात तवज्जो करे हजे जरा, इतना रब तो डरन वाले उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह कुरान दी तिलावत कर दे ते सिसकियां दे नाल रोन लग पैंदे। जदों कुरान दी तिलावत सुन दे फिर भी अखां दे अंदर आंसू आ जांदे। आइए जरा तवज्जो कीजिए। एक दिन इंज सैयदना उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह रस्ते दे विचों जांदे ने पै, जांदियां उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह नु पता नहीं लगा रस्ते दे अंदर एक आदमी बैठा है। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दी ठोकर जेड़ी है ना उस आदमी नु लगी। हजरात नाल उमर बिन अब्दुल अजीज दे दो अफसर भी ने। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह इंज चलदे जा रहे हैं। जिस बंदे नु ठोकर लगी है ना वो अपनी जुबान दे नाल बोल के की आंदा है, आंदा हजरत जी तुसी अन्ने हो, तुहानू नजर नहीं आंदा, मैनू ठुड्डा मार के जांदे हो पै। ओनू नहीं पता ए वक्त दा हुक्मरान है, ओनू नहीं पता ए वक्त दा खलीफा है। ओ आंदा हजरत जी तुसी अन्ने हो, क्या तुहानू नजर नहीं आंदा? ते उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह मुस्कुरा पैंदे ने, मुस्कुरा के आंदे ने, ओ मेरे भाई मैं अन्ना नहीं, मैनू नजर आंदा है। उन्हें सवाल कीता, उमर बिन अब्दुल अजीज ने जवाब दिता, अज कोई सानू इंज आखे ते सही, ओए तू अन्ना है, ओ क्या तू पागल है? असी ओदे गले पै जाने आ, असी ओनू मारन लग जाने आ। हजरात असी आने आ तू मैनू इस तरह कहा ते किंज कहा? वक्त दा हुक्मरान ते वक्त दा खलीफा अगों मुस्कुरा के आंदा नहीं मैं अन्ना नहीं, मैनू नजर आंदा है। हजरात जेड़े नाल अफसर ने अगे वधे, आंदे ने तेनू पता नहीं तू वक्त दे हुक्मरान ते वक्त दे खलीफा नु इंज आखे है। ओनू पकड़न लगे। उमर बिन अब्दुल अजीज आंदे ने, ओ यारो की कर दे हो पै, छड़ दियो, ए मेरा ते ओदा मामला है, छड़ दियो, चलो अगे चलिए। हजरात तरस गई है जमीन अज दे हुक्मरानां नु। अज दा कोई हुक्मरान ते अज दा कोई वजीर ते कोई मशीर सड़क ते जा रहा होए, ओदी गड्डी दे पिछे अगर कोई मोटरसाइकिल लगा लैंदा है, इन्हां अखां दे नाल वेखिया है, ओदे बॉडीगार्ड ते ओदे सिक्योरिटी गार्ड गड्डी दे विचों निकल के बाहर आंदे ने, उस आदमी नू मारदे ने, उस आदमी नू थप्पड़ मारदे ने, गालियां निकालदे ने, आंदे ने क्या तेनू पता नहीं अगे तेरा बाप जा रहा है? हजरात वीडियो खुद मैं सोशल मीडिया ते देखी, सिक्योरिटी गार्ड दौड़दा होया आया, आके उस बंदे नू मार के आंदा क्या तेनू पता नहीं अगे तेरा बाप जा रहा है, तू अपने बाप दे पीछे पीछे आ रहे हैं, लाइन चेंज कर। हजरात दसो ना फिर इस तरह दा मुल्क किस तरह तरक्की करेगा? फिर मुल्क पाकिस्तान किस तरह तरक्की करेगा जदों अज दे हुक्मरान, अज दे वजीरां ते मशीरां, अज दे जज्जां नू ए गवारा नहीं खांदा कि ओदी आया ओदे पिछे अपनी गड्डी चलाए, ओदी आया ओदे नाल आके खड़ी हो जाए या बैठ जाए। वाह उमर बिन अब्दुल अजीज जी, तुहाडी किस्मत, तुहाडे मुकद्दर ते तुहाडी इज़्ज़त ते शान दे क्या कहने। आया नू हजरात मैं ए भी पढ़िया जदों आया नू पता चलिया वक्त दा हुक्मरान ते वक्त दा खलीफा उमर बिन अब्दुल अजीज बन गया। कोई भी ऐसा बंदा नहीं सी जिदे चेहरे ते मुस्कुराहट नहीं सी।
کیوں کیونکہ انہوں نے پتا سی ان عمر بن عبدل عزیز وقت دا حکمران تے وقت دا خلیفہ بن گیا، ہن ہر پاسے عدل و انصاف ہی ہوئے گا، ہن ہر پاسے عدل و انصاف دا ترازو لگیا جائے گا، اور ایک وقت دا حکمران ہوئے، وقت دا خلیفہ ہوئے تے رب تو ڈرن والا ہوئے، او دے دل دی اندر رب دا ڈر ہوئے۔ حضرات سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے متعلق بے شمار روایات نے، کدی خود قرآن پڑھ دے تے رون لگ پہندے، کدی کسے کو لو قرآن سن دے تے اکھاں دے اندر آنسو آ جاندے۔ آئیے ذرا توجہ کیجئے، کراوی بیان کر دے آندے ایک دن عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے کول ایک بندے نے قرآن دی اس آیت دی تلاوت کی تھی، 18واں سپارہ سورۃ الفرقان آیت نمبر 13 قرآن دے مقام پڑھ دے، قرآن آندے وَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا۔ حضرات اس بندے نے قرآن دی اس آیت دی تلاوت کی تھی، قرآن دی اے آیت پڑھی، جدا معنی تے مطلب اے وے کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام تنگ جگہ جہنم دے اندر لوگاں نو سٹن گے، لوگاں نو جہنم دا بالن بنا دیتا جائے گا، لوگاں نو او اتنی کھلی اور اتنی بڑی جہنم بھی تنگ تنگ لگے گی۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ایک محفل تے ایک مجلس دے اندر بیٹھے نے، انج سمجھ لو مجلس شورا دے اندر بیٹھے نے، ہر کوئی اپنی رائے دے پیا۔ جدو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے قرآن دی آیت سنیے، اکھاں دے وچوں چھم چھم آنسو جاری ہو جاندے نے، عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ رون لگ جاندے نے، لوگ ویندے نے پے، مجلس شورا والے سارے ویندے نے پے، وقت دے حکمران تے وقت دے خلیفہ نو کی ہو گیا؟ حضرات روئی جا رہے نے، روئی جا رہے نے، آنسو روک دے نہیں پے، آنسو ٹیک دے نہیں پے، تے اٹھ کے مجلس دے وچوں اٹھ کے تے گھر دی طرف روانہ ہو جاندے نے۔ آئیے ذرا توجہ کیجئے، ایک دن انج سورۃ یونس دیاں تلاوتاں کر دینے پہ، سورۃ یونس دی اس آیت مبارکہ نو تلاوت کیتا، وما تکون فی شأن وما تتلو من قرآن ولا تعملون من عمل الا کننا علیکم شہودا اذ تفیضون فیہ۔ قرآن دی اس مقام دی تلاوت کی تھی جدے اندر اللہ فرماتے نے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، میں رب سارا کچھ جی جاننا ہاں، تواڈی امت کی کر دیے پئی، میں انہاں دے چھوٹے تو چھوٹے عمل نو بھی جاننا ہاں، انہاں دے پوشیدہ عمل نو بھی جاننا ہاں۔ اللہ ذوالجلال والاکرام آندے نے، اللہ دے نبی جی جو تواڈی امت کر دیے پئی میں سارا کچھ جاننا ہاں، یعنی کوئی بھی چیز میں رب تو چھپی کوئی نہیں۔ تو عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ گھر دے اندر موجود نے، قرآن دا مقام پڑھیا، اچھی اچھی آواز دے نال تاڑا مار کے رون لگ پیندے نے۔ گھر والیاں نو پتہ لگا، عمر بن عبدالعزیز روندے نے پے، سارے دوڑ کے آئے، بیوی فاطمہ عمر بن عبدالعزیز دے کول دوڑ کے آئیے، آ کے ویندیے عمر بن عبدالعزیز روندے نے پے، بیوی کولوں بھی رہا نہیں گیا، پوچھیا ہی نہیں سرتاج کیوں روندے ہو پے؟ خاوند نو ویکھ کے دیاں اکھاں وی ڈول پیندیاں نے، خاوند نو ویکھ کے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی فاطمہ بھی رون لگ پیندی ہے۔ ادھروں پتر نو پتہ لگا، پتر بھی دوڑدا آیا، آ کے آندے ابو جی کی گل ہے، بابا کیوں روندے ہو پے؟ ابو جی تواڈیاں اکھاں دے اندر کیوں آنسو نے؟ تے باپ عمر بن عبدالعزیز چھم چھم رون لگ پیندا ہے، آندا بیٹا پریشانی والی کوئی گل نہیں، بیٹا ٹینشن والی کوئی گل نہیں، پتر جاننا ہے تیرا باپ عمر چاہندا ہے اے دنیا والے عمر نو نہ جان دے ہون، تے عمر دنیا والیاں نو نہ جاندا ہوئے، میں دنیا تو نہ آشنا ہو جاواں، دنیا میرے تو نہ آشنا ہو جائے، نہ میں دنیا والیاں نو جانا نہ دنیا والے مینوں جانن۔ پتر میں آنا وا کی
किते कल क़यामत वाले दिन अल्लाह मैनू हलाक ना कर देवे। पुत्र सोनिया मैं ये चाहना कल क़यामत वाले दिन मैं रब दे अज़ाबां दे कोलों बच जावां। बेटा मैनू डरे किते अल्लाह पाक मैनू जहन्नम दा बालन ना बना देवे। हज़रात इस वास्ते उमर बिन अब्दुल अजीज वक़्त दा हुक्मरान ते वक़्त दा खलीफा आखरत नू याद करके रोंदा है पिया। साडा भी हक बनदा है ना असी भी आखरत दी तैयारी करिए। आओ जरा तवज्जो करो, दो जुमले सुनो ते गल लगे टोरिए कि कर ले तौबा यार ओ जानी मर बंदिया, कर ले तौबा यार ओ जानी मर बंदिया। पढ़ ले यार कुरान ते जानी मर बंदिया, कर ले तौबा यार ओ जानी मर बंदिया। पढ़ ले यार कुरान ते जाना ही मर बंदिया। दुनिया दे विच एवें ना तू खप छलिया, भुल गया रब ने तेनू क्यों घलिया। आ नेकियां कर ले, आ नेकियां कर ले चार ते जाना ही मर बंदिया। पढ़ ले यार कुरान ते जाना ही मर बंदिया। और तू की शै खान सिकंदर हट गए ने, तू की शै खान सिकंदर हट गए ने। कुछ भी ले नहीं गए सब कुछ छड़ गए ने। ना मौत नू मनो विसार, ना मौत नू मनो विसार ते जानी मर बंदिया। पढ़ ले कुरान ते जाना ही मर बंदिया। और इज़राइल ने दौलत तेरी लेनी नहीं, कढ़ लेनी ये जान ते मोहलत देनी नहीं। ना कर मान मुहल्ला ते जाना ही छड़ बंदिया। पढ़ ले यार कुरान ते जाना ही मर बंदिया। कर ले तौबा यार जाना ही मर बंदिया। पढ़ ले यार कुरान ते जाना ही मर बंदिया। भावें वक़्त दा हुक्मरान है, भावें वक़्त दा खलीफा है, जदों इंसान दे हाथ दे अंदर ताकत आउंदी है ना, जदों इंसान नू कुव्वत ते ताकत मिलदी है, इंसान दी फितरत है इंसान रब नू भुल जांदा। जदों अल्लाह ताला अपने बंदे ते एहसान करदे ने ते बंदा रब नू भुल जांदा। दौलतां आ जाण, माल आ जाए, दीन तो बेरगबती इख्तियार कर लैंदा। लेकिन उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह रब्बुल आलमीन ने कुव्वत अता कीती, ताकत अता कीती। रब्बुल आलमीन ने ताकत ते कुव्वत दिती है, अल्लाह ताला दे होर ज्यादा नेड़े ते नजदीक हो गए, अल्लाह ताला दे होर ज्यादा करीब हो गए ने। आइए जरा तवज्जो कीजिए, उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह एक बहुत प्यारी और खूबसूरत जिंदगी गुजारी। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दा आखिरी वक्त ते आखिरी वेला जदों करीब आया, आखिरी वक्त जदों करीब आया है ना, तवज्जो करिया जरा। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दे गुलाम है, इन्हां लोगां ने उस गुलाम नू बहलाया फिसलाया। आंदे ने असीं तेनू 1000 दिरहम दिनार देंगे, जा उमर बिन अब्दुल अजीज नू जाके जहर खिला दे। हजरात उस गुलाम नू इन्हां कत्ल दियां धमकियां भी दित्तियां। उस गुलाम ने उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह नू जहर खिला दिता। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह उस जहर दी वजह तो आप दे जिस्म दे अंदर सारा जहर फैल गया, लेकिन अल्लाह दियां करनियां ऐसियां आप बच गए। आप फरमाते ने उस बंदे नू ले आंदा जाए जिन्हें मैनू जहर खिलाया
سی اس غلام نو لے آندا گیا حضرات اس غلام نے سارا کچھ جی وقت دے حکمران تے وقت دے خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو دس دیتا ہے عمر بن عبدالعزیز آندے نے اے میرے غلام جو تو کیتا سو کیتا جا عمر بن عبدالعزیز نے تینو معاف کر دیتا ہے لیکن ایک گل میری سن لے جیڑے 1000 درم و دینار انہاں لوگاں نے تینو دیتے سن او چپ کر کے جا کے بیت المال دی اندر جمع کروا دے چپ کر کے جا کے بیت المال دے اندر جمع کروا دے حرام دا ایک پیسہ بھی تو نہیں کھانا ایک لقمہ بھی تو نہیں کھانا اپنے غلام دی تربیت اس طرح کی تھی اور عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا آخری وقت تے آخری ویلا جدو قریب آیا توجہ کریا جذرا حضرات ساری تقریر تے سارے جمعہ دا خلاصہ انہاں چند گلاں دے اندر بڑی توجہ تے بڑے انہماک دے نال سنیا جذرا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا آخری وقت جدو قریب آیا نا اپنی ساری اولاد نو اپنے کول بلا لیا اپنے پتران نو اپنے کول بلا لیا جدو پتران نو کول بلایا نا تے اکھاں دے وچوں بے ساخت آنسو جاری ہو جاندے نے رون لگ پیندے نے پتر آندے نے ابا جی کیوں روندے ہو پے ابا جی تواڈیاں اکھاں دے اندر کیوں آنسو نے عمر بن عبدالعزیز آندے نے میرے بچیو میں اس واسطے رونا پیا میں تواڈے واسطے کچھ بھی بنا کے نہیں چلیا میں محلات تواڈے واسطے چھڑ کے نہیں چلیا میں درم و دینار تواڈے واسطے چھڑ کے نہیں چلیا اے میرے بچیو میں وقت دا حکمران ہاں میں وقت دا خلیفہ ہاں اے میرے بچیو اگر میں چاہندا میں لوگاں دیاں زمیناں تے قبضے کر لیندا اگر میں چاہندا میں مال و دولت جمع کر لیندا اج میں جان لگیا سارا کچھ جی تانوں دے جاندا لیکن میرے بیٹیو تے میرے بچیو اے دے بدلے رب نے مینوں جہنم دا بالن بنا دینا سی اے میرے بیٹیو اج میں وراثت دے اندر ایک ٹکا بھی چھڑ کے نہیں چلیا اج میں وراثت دے اندر ایک درہم دینار بھی چھڑ کے نہیں چلیا میرے بچیو مینوں معاف کر دے آجے تسی آپ دسو میرے بچیو کیا تانوں ایک گوارا کردا سی میں تواڈے واسطے کلا مال تے دولت چھڑ جاندا آپ میں جہنم دا بالن بن جاندا پتر آندے نے ابا جی تسی بالکل صحیح کیتا ہے ابا جی تسی بالکل صحیح کیتا ہے اسی تواڈے تے راضی ہاں حضرات اج دا باپ اپنی اولاد واسطے جدو کمان نکلدا ہے نا اللہ دی قسمیں انہوں سمجھ نہیں آندی انہوں پتہ نہیں حلال ہے یا حرام ہے آندہ بس مال آنا چاہیے میں اپنی اولاد تے خرچ کر دیا حضرات سودی کاروبار کر کے اج دا باپ مال کمائی جا رہے ہیں آندہ جدو میں دنیا تو جاواں میرے پتر پچھو پکھے نہ مر جدو میں دنیا تو جاواں میرے پتران دے کول زمیناں ہون کوٹھیاں ہون کاراں ہون اوے ویر جی جدو تو دنیا تو چلا جائے گا اے حرام دا سارا مال تیری اولاد دے حصے آ جائے گا اللہ دی قسم تو تے اپنی طرفوں اولاد دے نال نیکی کر کے جا رہے ہیں لیکن نیکی تینو جہنم دے دروازے تک لے جائے گی اے نیکی تینو جہنم دے دروازے تک لے جائے گی اپنی طرفوں تے ایک باپ محنت کر رہے ہیں نا اپنی طرفوں دی سوچ ہے کہ میرے تو بعد میری اولاد میرا پتر میری اولاد در در تکے نہ کھاوے جو مرضی ہو جائے جویں مرضی کر کے میں اپنے پترانو مال دے کے جانا ہے کوٹھیاں گڈیاں دے کے جانیاں نے اپنی طرفوں نیکی کر کے جا رہے ہیں لیکن فرمایا حرام دا مال کمایا ہی حرام دا مال اپنی اولاد نو دے کے آئے رب دے دربار دے اندر آ کے حساب دے آپ ایک روپیہ بھی نہیں کھادا اس سارے مال دے وچ ایک روپیہ بھی کما کے آپ نہیں کھادا لیکن وہ سارا مال اولاد نو دے کے آیا کھاندی اولاد پئی تے عذاب والد نو ہو رہا اس لئے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے فرمایا میرے بچوں اگر میں چاہندا تے حرام طریقے دے نال کما کے تانوں دے کے چلا جاندا لیکن میرے بچیو رب نے مینوں معاف نہیں سی کرنا اج میں کچھ بھی نہیں چھڑ کے جا رہا لیکن میرے بچیو دین تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں تربیت تواڈی کر کے جا رہے ہیں اگر ایک والد اپنی اولاد دی اچھی تربیت کر جائے
اپنی اولاد نو دین دی تعلیم سکھلا جائے. اللہ دی قسم جدوں والد دنیا تو چلا جاندا ہے, فوت ہو جاندا ہے, قبر دے اندر پہ جاندا ہے, اولاد نیکیاں کردی رہندی ہے, برابر دا اجر و ثواب اس باپ نو ملدا رہندا, برابر دا اجر و ثواب اس باپ نو ملدا رہندا. اور کئی ایسے واقعات موجود نے انبیاء علیہ السلام دے متعلق کہ اللہ تعالی نے نبیوں نو دسیا فلاں بندے نو عذاب ہو رہا سی, تے عذاب دے اندر تخفیف کر دیتی گئی. پوچھیا اللہ جی کیوں تخفیف کیتی گئی ہے, کیوں ان دا عذاب کم کیتا گیا ہے؟ اللہ فرماندے نے ان دے پتر نے اج پہلے دن مسجد دے اندر جا کے بسم اللہ پڑھیا, پہلے دن اے دے بیٹے نے اپنی زبان دے وچوں میں رب دا ذکر کیتا ہے, میں رب دا نام لیا, میں اللہ نے بدلے دے اندر اے دے باپ دے عذاب دے اندر کمی کر دیتی. اس واسطے سیدنا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی زندگی دے وچ جتھے حکمرانہ واسطے نصیحت, حکمرانہ واسطے عبرت, ایتھے اج دے والدین واسطے بھی ایک بہت بڑی نصیحت ہے کہ اپنی اولاد دی اچھی تربیت کریا کرو, اپنی اولاد نو پیسے والے پاسے نہ لایا کرو, آوی پیسے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے. حضرات اپنی اولاد نو قرآن دے نیڑے کرو, اپنی اولاد نو قرآن دے لڑ لاؤ. اے پچھلے دنہ جامع سلفیہ دے استاد محترم فخر القرہ, وقت دے قاری اور وقت دے امام حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ, سب کو رحمت اللہ علیہ, رحمت اللہ علیہ اسلام آباد تلاوت کیتی. اسلام آباد تلاوت کر کے نا تے اسلام آباد ایئرپورٹ تے جا رہے نے, کراچی دی فلائٹ سی, اوتھے جا کے بھی تلاوت کر دی. تلاوت کر کے نکلے نے تے رستے دے اندر گڈی دے وچ ہی ہارٹ اٹیک ہویا تے اپنے مالک نو پیارے ہو گئے. اور جامعہ سلفیہ دے اندر حضرت قاری صاحب دا جنازہ ہویا, اور اتنا بڑا جنازہ, جامعہ سلفیہ اتنا بڑا ہے, کئیاں ساتھیاں ویکھیا بھی ہونا ہے, جامعہ سلفیہ دے اندر والے حال بھی فل نے تے باہر بھی دنیا کھڑی تے حضرت قاری صاحب دا جنازہ پڑھنے واسطے. اور سب تو بڑی بات ہے بڑے بڑے مشائخ اور بڑے بڑے علماء اس قاری صاحب دے جنازے دے اندر شامل ہیں. ایک آدھی برکت ہے, کیا وہ بزنس مین سن, کیا انہاں دیاں بڑیاں بڑیاں ملنا تے بڑیاں بڑیاں فیکٹریاں چل دیا سن؟ نہیں, قرآن دے قاری سن, قرآن دی تلاوت کر دے سن. اگر تو بزنس مین ہے تے تیرے جنازے دے اندر بزنس مین آن گے, اگر تو وکیل ہے تیرے جنازے دے اندر وکلاء دی ایک کثیر تعداد ہوئے گی, اور جننے تیرے یار, جننے تیرے سجن, جننے تیرے بیلی نے, انہاں وچوں ادھے آن گے تے ادھے بعد دے اندر تعزیت کرن واسطے آن گے, آکھن گے بس مصروفیت سی, شادی سی, گھر دے اندر مصروف سا, جی دی وجہ تو نہیں آ سکے. لیکن اس جنازے دے اندر میں دیکھے ہیں بڑے بڑے علماء اپنے پروگرام, اپنے جلسے, اپنے کمکار چھڑ کے جنازے دے اندر پہنچے سن. علامہ موسم علی ظہیر حافظہ اللہ تعالی, اس دن غالباً علامہ ابتسام صاحب دے بیٹے دی شادی بھی سی. علامہ موسم علی ظہیر اس جنازے دے اندر شامل سن. سید سطین شاہ نقوی, مولانا منظور صاحب, ضیاء اللہ شاہ بخاری, دیگر بڑے بڑے علماء تے بڑے بڑے خطباء. حضرات اپنے بچیاں نو قرآن دے لڑ لاؤ, خود بھی قرآن دے لڑ لگو. اس قرآن نے تو انو دنیا اندر بھی عزت دینی ہے, اس قرآن نے تو انو آخرت دے اندر بھی عزت دینی ہے. حضرات حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ نہیں رہنا اسی بھی نہیں. اس واسطے ایک صاحب دل نے اس طرح ترجمانی کیتی تے ترجمہ کیتا, آندہ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں, ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں, اپنی منزل کو پھر وہ روانہ ہوا. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں, اپنی منزل کو پھر وہ روانہ ہوا.
بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں، بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو پھر وہ روانہ ہوا، وہ جلوسوں کی صورت میں گزرا جہاں، انہی راستوں سے اس کا جنازہ چلا، آگے آگے مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تھا روتا ہوا، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو پھر وہ روانہ ہوا، اپنی منزل کو پھر وہ روانہ ہوا، آئی ان کی طرف سے صدا دوستو، آپ آئیں گے پھر کب دعا کے لیے، سب نے مل کر کہا جب بھی فرصت ملی، سب نے مل کر کہا جب بھی فرصت ملی، یا کوئی اس جہاں سے روانہ ہوا، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو پھر وہ روانہ ہوا۔ دعا کرو اللہ تعالی حضرت قاری صاحب نو کروٹ کروٹ جنت الفردوس دی اندر اعلی مقام عطا فرما دے، اللہ تعالی حضرت قاری صاحب دی قبر نو ٹھنڈیاں فرمائے، اللہ حضرت قاری صاحب دی قبر نو جنت دے باغیچیاں دے وچوں ایک باغیچہ بنائے۔ پیارے بھائی حافظ حسنین اکبر صاحب انہاں دے بڑے پیارے دوست پچھلے سال مارچ دے مہینے دے اندر وفات پا گئے، بھائی عثمان جمیل صاحب، انہاں واسطے بھی دعا کرو اللہ تعالیٰ اس نوجوان نو کروٹ کروٹ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ یارو دوستو، اے 2-4 دن دی زندگی انہوں قرآن تے پیغمبر دے فرمان دے مطابق گزارو، دنیا بھی بہتر ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔